جو اصول قرآن نے دسیا ہے نہیں اصول کوئی ایس اصول برگا چند پانے میں جنہ حسین ہوئے نہیں حبشی تے پیران دے دھول برگا لکھاں مانے جائے نے پت حاکم جایا پت نے کسے بطول برگا ایک لکھ تے کئی ہزار بچوں کوئی رسول نہیں ساڈے رسول برگا کوئی رسول نہیں ساڈے رسول برگا کوئی رسول نہیں ساڈے رسول برگا کوئی رات نہیں شب میلاد ورگی منظر کوئی نہیں کعبہ کوسین ورگا نکتہ چینیاں نکتے نو جنم دتا انج دے لگ دے نبیین ورگا کوئی ایمان نبی دی ماں ورگی پتر کوئی نشاہی سکلین ورگا اس مانا جگڑا ویکھنا سر جن واریا پتر حسین ورگا جن وار پتر حسین ورگا